بہت بڑے مناظر ہزار ہا عیسائیاں نو تبلیغ کر کے تے حضور دی غلامی وچ لے آن والے اکاڑا دے قریب سائیوال وچ بڑا سائیوال چھوٹا سائیوال تے تواڈے قریب ہے سیال شریف نال بڑا سائیوال اتھے جامعہ فریدیہ دے نام نال ادارہ شیخ الحدیث و تفسیر استاد العلماء استاد الاساتذہ حضرت مولانا منظور احمد شاہ رحمت اللہ تعالی علیہ بہت عظیم شخصیت گزرے رہے کچھ سال پہلے آپ دا وصال ہویا ہے آپ کو لوگ کسی نے پوچھیا کہ حضرت حضور نال تعلق کیسا ہونا چاہیے تو آپ نے فرمایا کہ جیسا مدینے دے بچیاں دا حضور نال تعلق کے نہ ایسا ہونا چاہیے جیسا مدینے دے بچیاں دا تعلق تو لوگاں نے پوچھیا حضرت او کیسا تو فرمایا میں تنوں اپنی اکھاں دیکھیا حال دساں جگ ورتی نہیں تینوں تن ورتی دساں کہ حضور نال تعلق کیسا ہونا چاہیے اور یہ واقعہ آپ نے اپنی کتاب مدینہ الرسول وچ بھی لکھے ہے آپ فرماندے نے کہ میں جدوں پہلی دفعہ مدینہ پاک حاضر ہویا پہلی دفعہ حج واسطے گیا آپ بڑے خوش قسمت انسان سن کہ زندگی وچ 70 تو زیادہ حج کیتے رہے حج تو انہوں پتہ ہے سال وچ ایک ہی ہو سکتا ہے غریب ہوئے یا امیر ہوئے بادشاہ ہوئے سال وچ حج صرف ایک ہی ہوتا ہے او دا وقت مخصوص ہے دن مخصوص ہے تو 70 سال تو زیادہ تو آپ صرف حج واسطے جاندے رہے عمریاں دا حساب ہی کوئی نہیں آپ فرماندے نے خود لکھ دے نے کہ میں پہلی دفعہ جدوں گیا ادوں تو بہت پہلے دی بات سی مدینہ پاک اس طرح جے اس دیاں عمارات بڑیاں نہیں سن عمارتاں بڑیاں نہیں سن ہوٹل بھی چھوٹے چھوٹے سن مسجد نبوی بھی چھوٹی سی اج تو حضور دا پورا مدینہ مسجد نبوی وچ آ گیا فرماندے نے کہ میں حج تو بعد جدوں مدینہ پاک پہنچیا تو عشاء دی نماز دے قریب میں پہنچیا نماز ہو چکی سی مسجد وچ نماز پڑھی اور نماز پڑھ کے تو اپنے اس ہوٹل دی طرف جو اس دور دے مطابق سی میں چل پیا بازار سی چھوٹا جیا جس وچوں میں گزر رہا سا تو میں نے پہلی دفعہ مدینہ پاک دے بازار وچ ٹیپ ریکارڈر دیکھیا کہ کوئی ایسا آلہ ہے کہ جدی اتے آوازاں ریکارڈ ہو جانی ہیں میں بڑا حیران ہویا قیمت پوچھی میرے کول پیسے بھی ہے سن فرماندے نے 3 نیتاں کر کے میں وہ ٹیپ ریکارڈر خرید لیا پہلی نیت ایک کی تھی کہ مسجد نبوی دا مؤذن جدوں آزان دے گا وہ ریکارڈ کراں گا حج کر کے جدوں واپس جانا ہے نا تے جیڑا مبارک دین آوے گا نا انہوں صرف کھجوراں تے زمزم ہی نہیں دینا جدوں وہ کھجوراں کھا تے پانی پی بیٹھے گا تے انہوں پھر حضور دی مسجد دی آزان بھی سنا گا مکہ پاک اور مدینہ پاک نا حرمین وچ 6 اذاناں ہوندیاں نے اتھے تہجد دی بھی آزان ہوندی آج اگر تسی 6ویں آزانہ لائیو سننا چاہو تو سن سکتے ہو اگر دیاری 50 باری تیرا دل کرے نا میں لائیو مواجہ شریف نو ویک کے سلام عرض کران تے کر سکنا ہے پر تنو کرکٹ تو فرصت ہوئے تے تو ادھر جائیں فلسطین دے بچے اور عورتاں قتل کیتے جا رہے ہیں اور اسی اپنی ٹیم نو ہردہ ویک کے خوش پہ ہونے ہیں اتھے گراؤنڈاں میں سکرینہ لگا کے تو میچ بھی کھائے جا رہے ہیں اور ایٹم بم رکھن والا ملک بھی کہندا ہے جی اسی جواب نہیں دے سکتے میں کہنا نہیں دے سکتے تے 5 منٹ رضوی دا پتر پا کے ویکھو پھر ویکھیو جواب دیتے کیں جاندے ہیں کیونکہ جواب دین واسطے میزائلاں دا ہونا ضروری نہیں غیرت ایمانی دا ہونا ضروری ہے جدو ایمانی غیرت ہوئے تے ٹوٹیاں تلواراں نال بھی 1000 بندے اوداں دے دند کھٹے کیتے جا سکتے نے اور بدر دا میدان فتح کیتا جا سکتا ہے لیکن اسی کیونکہ اپنے آنا ساڑھے کو فرصت ہی نہیں کہ اسی نماز پڑھ سکیے بندہ کہندا ہے جی وقت ہی نہیں ملتا وہ نادان تینوں بنایا بندگی واسطے گیا تے تیرے کول بندگی دا وقت نہیں
تو تخلیق عبادت واسطے ہویا ہے، تنو بنایا بندگی واسطے گیا ہے۔ آیا تھا جس کام کے کرنے کو تو نظیر، خانہ خراب تجھ سے وہی کام رہ گیا۔ اور پنجابی والا کہندا ہے اتھے آیا سی لال خریدنے نو تے ڈھیر ہنگ جوین دا لا بیٹھو، تو موتیاں دا کاروبار کرنا آیا سی۔ خیر فرماندے نے پہلی نیت ایک کیتی تے دوجی نیت ایسی با مسجد نبی وچ مدینے دے بچے جدوں قرآن پڑھنا آندے نے، وہ جدوں قرآن پڑھ دے ہونگے تے آواز ریکارڈ کراں گا تے اپنے مدرسے دے طالب علماں نو آکھاں گا سبق انج پڑھو جویں مدینے دے بچے پڑھ دے۔ تیسری نیت ایک کیتی کہ مسجد نبی وچ کبوتر یا بلی یا مدینے دی حدود وچ کوئی جانور بولیاں تے اودی بھی آواز ریکارڈ کراں گا، جدوں مدینے دی یاد اپنے وطن آئی نا تے حضور دے شہر دی پرندیاں اور جانوراں دی آوازاں سن کے دل نو تسلی دیاں گا۔ فرماندے نے میں لے کے تو اپنے کمرے چلا گیا کیونکہ ان صبح آزان ہونی سی۔ پہلی رات سی میری مدینہ پاک، مدینہ تو رسول وچ لکھ دے نے کہ میری پہلی حاضری سی، رات بھی پہلی سی، تو میں نو نہیں سی پتا با تہجد ویلے اتھے دودھی دودھ بیچنا۔ تو فرماندے نے دودھی تہجد دے قریب دودھ بیچنا آیا۔ اج تے اتھے بوتلاں وچ دکاناں تے ملدا ہے نا، ادوں اسٹور دکاناں نہیں سن، دودھی آندے سن بیچن واسطے۔ فرماندے نے جدوں دودھی نے نا مدینے دی گلی چاہ کے صدا لگائی، اور جس گلی چ میرا کمرہ سی نا میں صدا سنی تے جاگ پیا، میں نو نا بڑا لطف آیا او دی صدا سن کے۔ دودھ دی گاگر انہیں سر تے رکھیے، مدینے دی گلی چ پیا پھر دے، زور لگا کے کہہ رہے یا اہل المدینہ اشرب الحلیب صلو علی الحبیب۔ او مدینہ پاک دے رہن والو پیو دودھ اور پڑھو درود، اشرب الحلیب صلو علی الحبیب۔ ایک جملہ علماء نو بڑا پسند آیا ہے، علامہ مولانا الیاس ستار قادری نو اتنا پسند آیا ہے با اپنی زندگی دا حصہ بنا لیا، دو چار گلاں کر کے پھر فرماندے نے صلو علی الحبیب یا صلو علی النبی۔ اللہ اکبر کبیر۔ فرماندے نے میں ٹیپ نکالی تے پہلے تے او دا ہوکا ریکارڈ کیتا، پھر میں باہر نکلیا، انہیں ویکھیا کوئی آندہ پیا، کیونکہ عالم سن، بہت بڑے استاد سن، تو عربی بڑی فصیح بول دے سن۔ انہیں پوچھیا دودھ لینے، میں کیا نہیں، کہندا پھر کیوں آیا ہے؟ میں کیا اجازت دے تے تیرے نال نال پھراں، تو دودھ بیچ تے اے ہوکا میں نہ لاؤں۔ انہیں آکھیا تو لا لے۔ فرماندے نہیں او دودھ پیا بیچے تے میں آکھا اشرب الحلیب صلو علی الحبیب۔ جدو او دا دودھ وک گیا نا تے جان تو پہلے میں نو کہندا ہے با مولوی کتنے دن رہنے؟ میں اپنے دنوں دا دسیا تے کہندا روز آواں تے صدا لائیں گا۔ میں کہا جے روز مدینے دی گلیاں وچ صدا لان دا موقع ملے تے ہور کی چاہیے؟ میں روز لوگاں نو درود پڑھن دا آکھاں گا، تو آ جاویں۔ فرماندے نے جب تک میں رہا نا پھر میں وہ صدا لگاندا رہا۔ میں جو بات عرض کرنا چاہوں گا، فرماندے نے دوسرے دن میں نے آزان بھی ریکارڈ کی تھی تے بچیاں دا قرآن پڑھنا بھی ریکارڈ کیتا۔ عصر دی نماز پڑھ کے میں باہر نکلیا تو مسجد نبی دے باہر گراؤنڈ وچ بچے پہ کھیل دے سن، مدینہ پاک دے، انہاں وچ زیادہ نہ حبشی رنگ دے بچے سن، وہ لگدا سی حضرت بلال دے قبیلے دے بندے نے، وہ بچے پہ کھیل دے نے تے شور پہ پاندے نے، بچے کھیل دے تے میں نو مدینے دے بچیاں دا شور بھی بڑا چنگا لگا تے میں نہ ریکارڈنگ لا کے اتھے کونے تے بیٹھ گیا۔ بچے کھیلن تے میرے وال ویکھن تے ایک دوجے نال نہ میرے بارے چ مذاق دیاں گلاں کرن، میں سمجھ رہا کہ میرا مذاق پہ اڑاندے نے، پر میں نو اتنا مزہ آ رہا سی نا کیونکہ میرا مذاق مدینے دے بچے پہ اڑاندے نے، حضور دے شہر دے بچے میرے وال اشارہ پہ کر دے نے۔ وہ بچے کھیل بیٹھے جدوں تو میرے قریب آئے، کہندے نے کتھوں دا رہن والا ہے؟ میں دسیا
پاکستان تو آئے ہیں تو بچیاں نے پہلی باری نہ سنیا پاکستان دا تو کہندے نے مولوی تیرا ملک کیسا ہے؟ فرماندے نے میرے دل وچ ایک اور خواہش پیدا ہوئی، انہاں نوں اپنے ملک دی ایڈی سونی تصویر کھچ کے دساں نا، انہاں دا دل کرے کہ وہ پاکستان ویکھن تے جے ویکھن واسطے تیار ہو جان تے میں انہاں دا میزبان بن جاواں گا، مینوں اپنے گھر وچ کچھ دن مدینے دے مہمان رکھن دی توفیق مل جائے گی۔ فرماندے نے میں پھر بڑی پیاری ایک نا سٹوری بنا کے اپنے ملک دی بات دسی، میں دریاواں دا ذکر بھی کیتا، نہراں دا ذکر بھی کیتا، کدرے میں ام دے باغاں دی بات کراں تے کدرے مالٹے اور موسمی دے باغات دی بات کراں، کدرے پھلاں دی بات کراں، کدرے کشمیر دیاں پہاڑیاں اور مری دے حسن دیاں باتاں کراں، آبشاراں دیاں باتاں کراں، چشمیاں دیاں باتاں کراں۔ جدو ساری ایک پیاری تصویر بنا کے انہاں نو دس بیٹھا تو پھر پوچھیا کیا میرا ملک ویکھو گے؟ اگر ویکھو گے تو میں تہاڈا میزبان بنن واسطے تیار ہوں، اپنے ماں باپ نو بھی لے لو، ہفتہ رہو بسم اللہ، مہینہ رہو بسم اللہ، جے پکا رہنا ہے تو میں اپنا مکان تہاڈے نام کر دیا۔ میرے وطن آ کے ویکھو میرے وطن دے لوگ مدینے والیاں نال بڑا پیار کر دے نے، روز کدرا نہ کدرے دعوت ہوئے گی، روز نئے کھانے، لوگ کپڑے دین گے، تحفے دین گے، میں اچھا رزق دیاں گا، بچے چپ کر کے سن دے رہے میریاں گلاں، تے جدوں میں خاموش ہویا ایک بچہ میرے قریب آیا، کہندہ مولوی بڑا سونا تیرا ملک ہے، پر اے دس تیرے ملک جائیے تیو تھے اے روزہ بھی ملے گا۔ حضور دے روزے والی اشارہ کر کے کہندہ اتھے اے روزہ ملے گا۔ مولانا کہندے نے میں سکتے چاہ گیا، عمر چھوٹی انہیں گل کی کر دیتی ہے۔ ایک دوسرا بچہ منو کہندہ ہے چاچا تیرے ملک اے روزہ ہے جدے ابو بکر و عمر دیاں قبرہ بھی لب جائیں۔ ایک چھوٹے بچے نے میری قمیض دا کونا پکڑیا، چھک کے کہندہ ہے چاچا تیرے ملک وچ جنت البقی ہے جدے فاطمہ زہرا دی قبر ہوئے۔ فرماندے نے میری چیخ نکل گئی، میں کیا بچیو اے روزہ اتھے ہوندہ تے میں لین کی آنا سی، اتھے جنت البقی ہوندی میں کی کرنا سی، سفر دیا مصیبتاں تے میں یار دا روزہ ویکھن واسطے برداشت کیتیاں نے، کئی راتاں جاگیا، کئی منتاں کیتیاں تے رو رو کے عرض کیتی بڑا چاہے زیارت دا بڑی حسرت اے ویکھن دی، بڑا چاہے زیارت دا بڑی حسرت اے ویکھن دی، دے ویکھن تو پہلے مر نہ جاواں یا رسول اللہ، دے ویکھن تو پہلے مر نہ جاواں یا رسول اللہ۔ اے جذبے ادو ملدے نے جدو نبی دا پیار ہوئے، جدو ابو بکر دی عقیدت ہوئے، جدو عمر نال پیار ہوئے، جدو فاطمہ زہرا نال پیار ہوئے، تے جیڑے مختار سقفی دے فاتح پڑھ دے ہون انہاں نوں تے پتہ نہیں چلدا کہ مدینے دے لطف کی نے، ابو بکر دی حاضری دا مزہ کیے، جنہاں نوں ادا مزہ ہوندہ ہے اور رو رو کے کہندے نے بچھوڑے دے میں سٹ میں روز جھلا یا رسول اللہ، کرا میں تیریاں دن رات گل
میرے بھائیوں آپ فرماندے نے کہ جس طرح مدینے دے بچیاں دا تعلق سی نا حضور نال آخری جملہ آپ لکھ دے نے کہ جدوں میں آکھیا نا با ایتھے میرے ملک وچ حضور دا روزہ نہیں تے بچے پراں ٹر پئے تے میں کہیا بچیوں میرے ملک وچ اجے کچھ اور چیزاں نے تے انہاں دا ذکر سن لو تے بچے کہندے نے مولوی جتھے یار دا روزہ نہیں اس شہر دیاں گلاں سن کے کی کرنا اج نا ساڈے ملک وچ لوگ یورپ دے ویزے پیچھے بھی قادیانی ہو رہے ہیں ربوے دے اسپتالاں علاج کران دی خاطر بھی قادیانی ہو رہے ہیں مشکل